السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ ویر جی، آہ ویکھ لوو، اونٹھ آ گئے نیں قربانی تے وکن واسطے تے بھائی ہوری لے کے آ گئے نیں۔ تے کیہڑی جگہ توں آئے جے مولوی صاحب؟ صاحب، کیہڑی جگہ توں آئے او؟ بھکھر پور توں آئے نیں جی۔ بھکھر توں آئے نیں، بھکھر توں۔ تے ایہہ اونٹھ لے کے آئے نیں۔ جیہڑے میرے بھرا نوں اونٹھ چاہیدے ہون قربانی واسطے، ایہناں کول دستیاب نیں سارے اونٹھ، وڈے وی، چھوٹے وی، مناسب قیمت دے وی نیں۔ تے جیہڑا تسیں کہندے وڈا اونٹھ چاہیدا، وڈے وی ایہناں کول، بھائی ہوراں کول ہیگے نیں۔ تے ایہہ تسیں بھا جی ایتھے اندر اڈا لانا منڈی دے اندر؟ اچھا۔ فرقو فرقی ریٹ نیں۔ کیہڑا خریدیا؟ اچھا، اندر وکیا۔ ایہہ جی وک چکیا اونٹھ جیہڑا تھلے لتھدا پیا۔ تے ایہہ تہانوں وکھانے آں مولوی صاحب نے کیہڑے نے خریدیا۔ اچھا، اچھا، اچھا۔ سائیڈ پہ ہو جاؤ بھیا۔ ایہہ جی بھائی ہوراں نے کہندے نیں جی خریدیا اے تے ایہہ ماشاءاللہ تھلے اتردا پیا اونٹھ۔ ماشاءاللہ وڈا جانور اے۔ اللہ پاک ایہناں دی قربانی منظور کرے۔ اونٹھ اے جی نر۔ ایہہ لے کے آئے نیں ٹرک توں اتوں، تھلے تار رہے نیں بھائی ہوری تے بھکھر توں آئے نیں لے کے۔ ایہناں نے آہ تھلے تار چکے نیں اونٹھ تے ایہناں نال ہن گل بات کر کے تہانوں دسنے آں کہ کی حساب کتاب اے، کنے دا اونٹھ اے۔ ویڈیو چینل بنا رہا۔ میں؟ ویڈیو چینل بنا رہا۔ نہیں، نہیں۔ ایہہ ماشاءاللہ جی سارے اونٹھ ایہناں نے، ایہہ مزدے توں آئے نیں بھکھر توں۔ اک، دو، تن، چار تے اٹھ جانور ایہناں نے لیاندے نیں بھکھر توں۔ بھکھر توں آئے جی تسیں؟ صحیح اے۔ تے کوئی سیل ہویا کہ نہیں؟ ہاں جی۔ ہاں جی؟ ہاں جی۔ اجے تسیں آئے ای جے؟ کوئی سیل سول نہیں ہویا؟ نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اجے کوئی سیل نہیں ہویا، ایہہ جانور اتار رہے نیں۔ اسیں ایہناں the number چلا دینے آں ویڈیو تے، جیہڑے بھائی نوں اونٹھ چاہیدا ہووے، ایہناں نال رابطہ کر سکدا اے۔ یار، اپنا نمبر ذرا دس دینا ویڈیو تے تہاڈا، اونٹھ دے گاہک آن گے فیر۔ 0343 759 3166۔ فیر دسو۔ 0343 759 3166۔ نام کی اپنا؟ نام ظفر اے۔ ریٹ کی اے اونٹھاں دے؟ ریٹ وی دسو۔ کیا ریٹ کر؟ ہاں جی۔ ریٹ وی جیہڑا بندہ آئے گا، آپے ای ایہناں نال کر لینا گل بات۔ تے ایہناں کول اونٹھ ماشاءاللہ اچھے نیں، اجے ایہناں نے اتارے ای نیں گڈی دے اتوں۔ تے جیہڑے میرے بھائی نوں چاہیدے ہون، آ کے ایہناں کول خرید سکدا۔ نمبر میں چلا تا ویڈیو دے اتے، جیہڑے ویر نوں چاہیدا ہووے، ایہناں نال رابطہ کر لوے۔